أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. رب العالمین دی حمد و ثنا تو بعد امام الانبیاء جناب احمد مجتبی شفیع سرات دلہا نور مجسم شفیع معظم رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے دربار قربات کے اندر بے شمار درود و سلام کا نذرانہ پیش کرنے تو بعد حضرات ذی وقار اج تسی حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی ولادت مبارک دا تذکرہ سماعت فرماؤ گے. رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے وچ ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم. اللہ فرماندا ہے اپنے محبوب نو کہ اے محبوب کتاب دے اندر تسی ابراہیم علیہ السلام نو یاد کرو. ابراہیم علیہ السلام نو یاد کرو، ابراہیم علیہ السلام دا ذکر کرو. حضرت ابراہیم علیہ السلام دے وصال مبارک تو کئی ہزار سال بعد اللہ تبارک و تعالی اپنے محبوب نو اے حکم فرما رہا ہے کہ اے محبوب ابراہیم علیہ السلام دا ذکر کرو. وصال تو کئی ہزار سال بعد معلوم ہویا کہ جڑے اللہ دے نیک بندے، اللہ دے صالحین بندے دنیا تو ٹر جاندے نے نا، انہاں دے جان تو بعد انہاں دا ذکر کرنا اے خدا دا حکم ہے، سنت مصطفیٰ ہے. اللہ دا حکم ہے اور سنت مصطفیٰ ہے. تو جڑے رب دے نیک بندے نے، صالحین نے، اولیاء نے، انبیاء نے جڑے ٹر گئے دنیا تو تشریف لے گئے، الحمدللہ اسی انہاں دا ذکر کرنے ہاں اور انہاں نو یاد بھی کرنے ہاں. اے رب دا حکم ہے. کدا حکم ہے؟ رب دا حکم ہے. اسی داتا علی حجویری رحمت اللہ کے تعالی علیہ آپ دا اسے پاک منانے ہاں، آپ دا ذکر کرنے ہاں، آپ نو یاد کرنے ہاں. اے رب دا حکم ہے. داتا علی حجویری رحمت اللہ کے تعالی علیہ انہاں دا ذکر کرنے ہاں، حضور پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ انہاں دا ذکر کرنے ہاں، پیر جماعت علی شاہ رحمت اللہ علیہ انہاں دا ذکر کرنے ہاں، حضرت معین الدین اجمیری رحمت اللہ علیہ انہاں دا ذکر خیر کرنے ہاں. اسی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہر غلام ہر ولی دا ذکر کرنے ہاں. اے رب دا حکم ہے کہ جڑے ٹر جان صالحین دنیا تو پردہ کر جان انہاں دی یاد منانا اے رب دا حکم ہے. اسی انبیاء کرام دا بھی ذکر کرنے ہاں، انبیاء کرام نو بھی یاد کرنے ہاں. اور سب تو زیادہ اسی اپنے پیارے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا ذکر کرنے ہیں. اپنے پیارے کریم آقا علیہ السلام دا ذکر کرنے ہیں، حضور نو یاد کرنے ہیں، حضور دا میلاد منانے ہیں. کیوں؟ رب دا حکم ہے. اللہ تبارک و تعالی فرما رہا ہے کہ ابراہیم علیہ السلام نو یاد کرو، ذکر کرو.
اللہ رب العالمین دے حکم دے مطابق پیارے کریم آقا علیہ السلام ابراہیم علیہ السلام دا ذکر پہ کردے نے، اسی بھی اپنے پیارے کریم آقا علیہ السلام دی سنت ادا کردے ہویا اسی بھی اج ایک خطبہ جمعۃ المبارک ابراہیم علیہ السلام دا ذکر کرنے واسطے بیٹھے ہیں، سنان واسطے بیٹھے ہیں، سنن واسطے بیٹھے ہیں۔ اللہ دے حکم نال حضور علیہ السلام نے ابراہیم علیہ السلام دا ذکر کیتا، تو اسی حضور دی سنت ادا کردے ہوئے ہیں اج ممبر تے بیٹھ کے ابراہیم علیہ السلام دا ذکر پہ کرنے۔ اللہ تبارک و تعالی فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، فرمایا محبوب ابراہیم علیہ السلام نو یاد کرو، ابراہیم علیہ السلام دا ذکر کرو۔ ابراہیم اے دا معنی کی ہے؟ نام دا، ابراہیم علیہ السلام دے نام دا معنی، عربی لوگ جڑے نے عرب دے 7 طرح اس نام نو پڑھ دے نے، اور ابراہیم دا معنی اصل جڑی ہے وہ ہے اب اور راہیم، اب اور راہیم۔ راہیم جڑا ہے یہ کلدانی زبان دا لفظ ہے، اب دا معنی باپ، راہیم دا معنی عوام یعنی لوگ، اے دا ابراہیم دا معنی بن گیا عوام دا باپ یعنی لوکاں دا باپ۔ اور قرآن وچ بھی رب نے ارشاد فرمایا ملت ابیکم ابراہیم، حدیث پاک وچ بھی آیا سنت ابیکم ابراہیم۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ جڑی قربانیاں کرنے ہیں یہ کی نے؟ تو فرمایا تواڈے باپ، سنت ابیکم ابراہیم، فرمایا تواڈے باپ ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ تو ابراہیم دا معنی کی ہے؟ لوگاں دا باپ، عوام دا باپ۔ اور بعض محققین نے ابراہیم نام دا معنی یہ کیتا ہے ابن راحم، اے دا معنی ہے بہت زیادہ مہربان، بہت زیادہ مہربان باپ، شفیق باپ، پیار تے محبت کرنے والا باپ، ابراہیم دا معنی۔ اور حضرت ابراہیم علیہ السلام دی کنیت ہے ابو الانبیاء، یعنی انبیاء دا باپ ابراہیم علیہ السلام دی کنیت ہے۔ اللہ تبارک و تعالی نے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد مبارک وچوں 40,000 نبیاں نو پیدا فرمایا ہے۔ کم و پیش کنے؟ 40,000 نبیاں دے باپ نے ابراہیم علیہ السلام، اس واسطے آپ دی کنیت ہے ابو الانبیاء، انبیاء دا باپ۔ اور دوسری آپ دی کنیت ہے ابو دیفان، یعنی مہمان نوازی کرنے والا، مہمان نوازی کرنے والے، آپ بہت زیادہ مہمان نواز سن۔ ہن مہمان نوازی دا میں اگر کو واقعہ شروع کر دیواں تو میری بات لمبی ہو جائے گی، موضوع میرا جڑا وہ رہ جائے گا، تو میں آپ احباب نو ترتیب دے نال اے ذکر خیر سنانا چاہنا۔ ابو الانبیاء اور ابو دیفان اے حضرت ابراہیم علیہ السلام دی کنیت ہے۔ اور لقب کی ہے، ایک لقب خلیل اور دوسرا لقب ہے حنیف۔ اے حضرت ابراہیم علیہ السلام دا لقب مبارک ہے۔ حضرت ابراہیم علیہ السلام پیدا کدوں ہوئے؟ حضرت نوح علیہ السلام دی قوم تے جدو طوفان آیا، طوفان آنے تو 1709 سال بعد، 1709 سال بعد عیسیٰ علیہ السلام دی ولادت تو، یعنی عیسیٰ علیہ السلام تو 2300 سال پہلے اللہ دے پیارے نبی حضرت ابراہیم علیہ السلام پیدا ہوئے ہیں، اور شہر بابل دے قصبہ کونی وچ پیدا ہوئے۔ شہر بابل دے قریب قصبہ کونی، او دے وچ ابراہیم علیہ السلام پیدا ہوئے۔ بعد نے لکھیا ہے کہ امواز دے علاقہ سوس دے وچ ابراہیم علیہ السلام پیدا ہوئے۔ آج حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی ولادت مبارک دا انشاءاللہ تسی ذکر خیر سماعت کرو گے۔ پچھلے جمعے تسی سنیا کہ حضرت ابراہیم علیہ السلام دے باپ دا نام کی سی، باپ کون سی؟ باپ دے بارے پورا جمعہ تسی سنیا۔
اج اللہ دے پیارے نبی ابراہیم علیہ السلام دی ولادت دا ذکر کراں گے. محبت نظر کہہ دیو سبحان اللہ. اللہ تبارک و تعالیٰ دے پیارے نبی ابراہیم علیہ السلام آپ دنیا تے تشریف لے آئے, لیکن اس تو پہلے میں نمرود دے والے نہ تھوڑی گل کرنا چاہنا. نمرود دا تانوں تعارف کرانا چاہنا تاکہ گل مڈ تو سمجھ آ جائے. نمرود کون سی؟ بڑا ظالم تے جابر بادشاہ سی. ملک شام دے اندر انہیں تخت لایا اور حکومت کرنا شروع کی تھی, بادشاہ بنیا. اور جیڑا نمرود سی نا, نمرود وہ جدھر بھی ہاتھ وداندا سی فتح کردا جاندا, جدھر بھی پیر ودانے انہیں علاقے فتح کر, انگلستان فتح کر لیا, ہندوستان فتح کر لیا, روم فتح کر لیا. جدھر بھی اپنی فوجاں لے کے جاندا سی ہر علاقہ فتح کردا جا رہے, فتح کردا جا رہے. آخر ہر ملک نے فتح کر لیا. ایتھوں تک بادشاہی آ گئی, بن گئی مشرق تو لے کے مغرب تک, مغرب تو لے کے مشرق تک, ہر پاسے پوری دنیا دے اتے اس بادشاہ نمرود دی بادشاہی بن گئی. اے 4 بادشاہ سن جنہاں نو اللہ پاک نے پوری دنیا دی بادشاہی عطا فرمائی. کتنے؟ 4 بادشاہ سن. ایک دو ملکاں دی بادشاہی نہیں, ایک دو صوبیاں دی نہیں. اللہ تبارک و تعالیٰ نے انہاں نو پوری دنیا دی بادشاہی عطا فرمائی تھی. 4 بندے سن جنہاں وچوں 2 کافر سن تے 2 مسلمان سن. مسلمان کیڑے؟ ایک دا نام حضرت ذوالقرنین, انہاں دے بارے اختلاف ہے, بعد کہندے نے نبی نے, بعد کہندے نے ولی نے, اختلاف ہے. دوسرے مسلمان اللہ تبارک و تعالیٰ دے پیارے نبی حضرت سلیمان علیہ السلام, پوری دنیا تے بادشاہی. جڑے 2 کافر ہوئے نو کیڑے سن؟ کافراں وچوں ایک سی بخت نصر بادشاہ, پوری دنیا تے بادشاہی حکمرانی کی تھی. اور چوتھے نمبر تے نمرود بادشاہ, پوری دنیا تے بادشاہی کی تھی. اور بعض علماء نے شداد دا نام بھی لکھے ہے, شداد نے بھی پوری دنیا تے بادشاہی کی تھی. زیادہ معروف اور مشہور جڑے نے 4 بندے نے, اللہ تبارک و تعالیٰ نے انہاں 4 نو پوری دنیا دی بادشاہی عطا فرمائی. اور انہاں 4 وچوں نمرود بھی ہوئے ہے, پوری دنیا دی بادشاہی او دے کول ہے. پوری دنیا دی, بولو, پوری دنیا دی بادشاہی, ہر پاسے او دی بادشاہی, جدھر جاندا ہے علاقے فتح کردا جا رہے. اے تے دنیا دی بادشاہی ہے نا, انہاں نو دنیا دی بادشاہی ملی. اور میرے لجپال کریم آقا علیہ السلام نو رب کائنات نے اپنی ساری خدائی دا بادشاہ بنا کے بھیجا. میرے کریم آقا علیہ السلام دے کیا کہنے, میرے کریم آقا علیہ السلام تو جڑے پہلے چلے گئے میرے آقا انہاں واسطے بھی بادشاہ نے, اور جڑے قیامت تک میرے کریم آقا علیہ السلام آن گے, میرے کریم آقا علیہ السلام انہاں دے بھی بادشاہ نے. رب العالمین نے زمین والے کی, آسمان والے واسطے بھی اپنے یار نو بادشاہ بنا کے ٹھہرایا. اور غلمان واسطے ہیں, فرشتیاں واسطے, ملائکہ واسطے, 1-2 ملکاں دے, 1-2 خطیاں دے, 1-2 پنڈ دا میرے نبی نو حاکم نہیں بنایا. اس واسطے میں کہنا کوئی بنیا 2-4 ملکاں دا حاکم, کوئی بنیا 2-4 ملکاں دا حاکم, میرے کملی والے دی دو جگ تے شاہی. کوئی بنیا 2-4 ملکاں دا حاکم, میرے کملی والے دی دو جگ تے شاہی. لو نمرود ساری دنیا دا بادشاہ بن گیا. اور پھر جدو ساری دنیا دا بادشاہ بن گیا, لوگ دے کول آ رہے ہیں, غلہ چاہیے تے نمرود دے کول, پریشانی آئی تے نمرود دے کول, اگر کسے شے دی لوڑ پئی تے نمرود دے کول, اگر کسے نو کوئی مسئلہ بنیا تے نمرود دے کول. اے دے دماغ دے اندر شیطان نے کیڑا واڑیا, شیطانی کیڑا دے دماغ وچ آیا.
نمرود دے دماغ دے اندر شیطانی وسوسہ آیا، شیطان نے حملہ کیتا، اس آخیا تو ایڈی وڈی سلطنت دا بادشاہ بن گیا، تو پوری دنیا دا بادشاہ ہو گیا، ہر بندہ تیرے سامنے آ کے جھک دے، اپنی ضرورت تیرے کو پوریاں کر دے، تو تے بڑا وڈا بادشاہ بن گئے، اور تینوں تے خدا ہونا چاہیے، تینوں تے رب ہونا چاہیے، تو اپنے آپ تے نا ربوبیت دا دعویٰ کر، رب ہون دا دعویٰ کر لے، تیرے ورگا پوری زمین تے کوئی دوسرا ہے ہی نہیں، تو بہت بڑا بادشاہ بن گئے، ہر بندہ تیرے اگے آگے چھوک دے، تو ربوبیت دا دعویٰ کر لو جی۔ شیطان نے ایسا حملہ او دے تے کیتا، شیطان نے حملہ کیتا، او دے غرور تے تکبر آ گیا۔ اللہ پاک غرور تے تکبر کو بچائے، جیڑا بندہ کو بہتا پڑھ جاندہ ہے او دے وچ بھی غرور آ جاندہ ہے، جیڑا بندہ کو بہتا امیر ہو جاندہ ہے او دے وچ بھی تکبر تے غرور آ جاندہ ہے، جدو تکبر آ گیا، غرور آ گیا تو پھر بیڑا غرق ہو جاندہ ہے۔ اس واسطے اللہ پاک تکبر کو بچائے، اے نمرود دے دل میں تکبر آیا، غرور آیا، اس آخیا میرے تو ود کے دے کوئی کائنات دے اندر ہے ہی کوئی نہیں، اس نے شیطانی وسوسے وچ آ کے تے ربوبیت دا دعویٰ کر دیتا، اس آخیا ہن جیڑا میرے کو آئے گا پہلے منو سجدہ کرے، کی کرے؟ پہلے منو سجدہ کرے، گل بعد وچ کرے۔ نمرود دے اپنی شکل دے مجسمے بنا کے تے گلیاں بازاراں دے اندر چونکاں دے اندر لگوا دیتے، اور ایدی پوجا کرنی ہے، آج تو بعد کوئی دوسرا رب نہیں، کوئی دوسرا خدا نہیں ہے، یا میری پوجا کرنی ہے یا مجسمیاں دی پوجا کرنی ہے۔ لو جی ہر پاسے کفر تے شرک دیاں اندھیریاں دا چکھڑ چل گئے، کوئی نمرود دی پوجا پیا کردا ہے، کوئی دے مجسمیاں دی پوجا پیا کردا ہے، اپنے اپنے کوئی بتاں دی پوجا پیا کردا ہے، کوئی ستاریاں دی پوجا پیا کردا ہے، کوئی چاند دی پوجا پیا کردا ہے، کوئی سورج دی پوجا پیا کردا ہے، ہر پاسے کفر ہی کفر، ہر پاسے شرک ہی شرک۔ اج کفر تے شرک دیاں انیریاں چل رہی نے، کفر شرک دی تاریکی چھا گئی ہے، جدو کفر شرک دی تاریکی چھا گئی تو رب کائنات نے اپنا یار اپنا خلیل ابراہیم علیہ السلام کو بول دیتا۔ ہلے میں ولادت شروع ہی نہیں کی تھی، تسی آکھو تو صحیح سبحان اللہ، ہلے تو میں تہاڈوں موڈ بن کے سنا رہا۔ حضرت ابراہیم علیہ السلام نو خالق کائنات نے بھیجیا جدو ہر پاسے کفر تے شرک دیاں دیریاں سن، اللہ پاک نے او چن تو بھی زیادہ سونا اللہ نے اپنا یار اپنا خلیل اپنا محبوب ٹول دیتا۔ اللہ تبارک و تعالی نے ابراہیم علیہ السلام تشریف لے آئے، ہن ابراہیم علیہ السلام دی ولادت ہوئی تے کس طرح ہوئی، ہن ولادت دا ذکر شروع کرن لگے، ہن آکھو ذرا سبحان اللہ۔ حضرات گرامی ایک روایت انج ملدی ہے کہ 400 کرسیاں نمرود دے تخت دے نیڑے نیڑے لائیاں جاندیاں سن، کنیاں 400 کرسیاں، انہاں کرسیاں تے نجومی بہندے سن۔ نمرود پوچھتا جی ہاں جی دسو اج کی ہونا ہے، کل کی ہونا ہے، وہ خبراں دیندے سن۔ 400 کرسیاں لگائیاں جاندیاں سن۔ نمرود پوچھتا سی ایک دن ویکھیا نا نمرود دے سامنے 400 دے 400 ہی دھونا سٹ کے بیٹھے ہوئے، دھونا تھلے سٹیاں نے زمین وال ویکھتے جا رہے نے۔ نمرود نے پوچھیا، اس آخیا تانوں اج کی ہو گیا، اج دھونا سٹیاں جے تھلے، اج کی بن گیا تانوں؟ انہاں دا بڑا سردار بلاؤ لے کہنے جان دی حفاظت، اگر جان دی امان پائیے تو کوئی گل کر لئیے، بادشاہ سی نا نمرود، ہے پاویں کمینہ سی ہی ہے، پاویں بڑا وڈا بغیرت لانتی سی، لیکن بادشاہ تے ایسی نا، وہ قوم ڈردی تے ایسی نا دے کولوں، اس اگے جان دی امان پائیے تے کوئی گل کریے۔ وہ چھوٹے لوگ سن، نمرود وڈا سی، تے نمرود نے اگے دی گل کر دے دے بارے کہ تیری حکومت نو خطرہ ہے، تیری جان نو خطرہ ہے، تیرا خاندان رڑ جائے گا، مر جائے گا۔ نمرود انہوں نے چھڑنا سی، نمرود نے تو انہوں نے پہلے سٹے انجی مار دینا سی کہ یہ گلاں کیویں نہیں پیا کردا ہے۔ ویسے بھی ماڑے بندے تو غصہ چھتی آندا ہے، ماڑے بندے تو غصہ چھتی ہوندا ہے، کوئی گل ہو جائے نا اگے ہوے نا تگڑا بندہ، انہوں پتہ چلے کہ انہیں منہ سیکنا ہے، پھر او دے تے غصہ نہیں ہوندا۔ جدوں پتہ چلے یہ ماڑا بندہ تے پھر اسی بہتے پھل پھل بہنے ہاں تے آکڑنے او دے اگے، پتہ جو ہے انہیں بیچارے نے کی کر لینا ہے۔
انہوں نے آخیا جناب اگر جان دی امان پائیے تو کوئی گل کر لئیے. نمرود نے آخیا دسو کی گل ہے. انہوں نے نجومیاں نے آخیا مشرق والو ایک ستارہ طلوع ہویا پہلے آسمان تے کدی اسی وہ ستارہ نہیں ویکھیا. وہ دی روشنی بہت زیادہ ہے بڑی تیز ہے. نمرود نے آخیا وہ ستارے تو مراد کی ہے یہ منو تعبیر دسو گل کی ہے. انہوں نے آخیا گل یہ ہے کہ سلطنت دے اندر دنیا تے ایک ایسا بچہ پیدا ہونے والا ہے جیڑا تیرا تخت جیڑا الٹا کے رکھ دے گا. ذرا مسکرا کے بولو سبحان اللہ. تیرا تخت الٹا کے رکھ دے گا, تیریاں بازیاں لوا کے رکھ دے گا اور تیرے خاندان کو تباہ کر دے گا. جے میں ٹھوس پنجابی چ گل کراں تے پھر ایویں گل کراں گا. انہاں نجومیاں نے آکھیا نمرود ایک ایسا بچہ پیدا ہونے والا ہے جیڑا تیرے چھوٹے لا کے رکھ دے گا, موچھے پا کے رکھ دے گا. تیرے چھوٹے لا دے گا, موچھے پا دے گا. ٹھوس پنجابی چ میں تمہیں گل دسی ہے نا. وہ بادشاہ بڑا پریشان ہوا, اچھا یہ گل ہے. اس نے کہا ہاں یہی گل ہے. انہوں نے آخیا چلو جی ہوں یہ حکمت عملی کا کوئی منصوبہ بندی کریے کہ انہوں کیویں روکیا جائے. دوسری روایت یہ ہے وہ نجومی جڑے سی نا انہوں نے سابقہ انبیاء دے کتاباں وچوں صحیفیاں دے وچوں صحیفیاں جو پڑھیا سی کہ انج انج دنیا تے ایک بچہ پیدا ہوئے گا جڑا نمرود دا تختہ الٹاوے گا. اور تیسری روایت میں انج پڑھی کہ نمرود نو خواب آیا کہ ایک لشکر آ رہا ہے. اس لشکر وچوں ایک مرد کلندر ایک جوان بندہ باہر نکلیا, او دے ہاتھ وچ ڈنڈا ہے. اونے او لکڑی دا ڈنڈا نمرود دے تخت نو ماریا, انج کھڑکایا ہے نا, نمرود دا سارا تختہ ٹکڑے ٹکڑے ہو گیا. نمرود دا تخت ٹکڑے ٹکڑے. نمرود سویرے اٹھ کے کہنے لگا دی تعبیر دسو, دی تعبیر دسو, دی تعبیر کی ہے. ایسا مرد کلندر ایسا جوان آیا او میرا سارا تختہ ٹکڑے ٹکڑے کر کے رکھ سکتا ہے, دی تعبیر کی ہے. لو جی میں چوتھی روایت بھی سنا دوا جیڑی میں پڑھی ایک باری کہہ دیو سبحان اللہ, پھر کہہ دیو ادھروں آواز گھٹ ہوندی سبحان اللہ. چوتھی روایت جڑی مشہور ہے وہ یہ ہے کہ بادشاہ نو خواب آیا سی کہ ایک آسمان تے ستارہ چمکے ہے, او دی روشنی چاند نالوں بھی زیادہ تے سورج نالوں بھی زیادہ. او دی روشنی چاند نالوں بھی زیادہ تے سورج نالوں بھی زیادہ. نمرود بادشاہ نے خواب دیکھیا ایسا ستارہ آسمان تے چمکیا, سورج نالوں بھی او دی روشنی زیادہ ہو گئی ہے. سویرے اٹھیا نمرود بڑا پریشان نظر آ رہا ہے. سارے نجومیاں نو بلا رہا, اپنے سامنے بٹھا کے آخیا اور نجومیوں میں ایسا دا خواب دیکھیا ہے, ایدی تعبیر دسو. وہی تعبیر دسی. نجومیاں نے آخیا اے بادشاہ ایک ایسا بچہ آئے گا جڑا تیری حکومت کو تباہ و برباد کر کے رکھ دے گا. وہی تعبیر دسی ایسا بچہ آئے گا جڑا تیری حکومت نو تباہ و برباد کر کے رکھ دے گا. اس آخیا اچھا یہ تے کام بڑا خراب ہے, خطرناک ہے, ہون کی کریے. میرے پیارے کریمات علیہ السلام دے پیارے غلاموں, نمرود نے پابندیاں لگا دیا. اس آخیا بندیاں تے بھی پابندیاں لگا دیو, بیویاں تے بھی پابندیاں لگا دیو, سارے بندیاں نو نکال دیو, شہر تو باہر نکال دیو, جنگل دے اندر قید کر دیو. سارے بندیاں نو شہر وچوں نکالیا اور باہر شہر تو باہر جنگل دے اندر قید کر دیتا. عورتاں نو گھراں دے اندر قید کر دیتا گیا, عورتاں نو گھراں دے اندر معصور کر دیتا گیا. کوئی عورت اپنے گھر وچوں باہر نہ نکلے, کوئی مرد اپنے گھر وچ نہ جائے. اگر 18,000 بندیاں دی فورس بنا دیتی گئی, بندیاں دیاں ڈیوٹیاں لگا دیتیاں گئیاں, اگر عورتاں دیاں گھراں دے اندر ڈیوٹیاں لگا دیتیاں گئیاں. کوئی بندہ اپنی عورت دے قریب نہ جائے. کوئی نمرود کا کہنا ہے سی کوئی نہ بندہ اپنی بیوی دے قریب جائے گا نہ وہ بچہ پیدا ہوئے گا. اج نمرود کا خیال
نہیں ہون دیواں گا. اج نمرود دا خیال اے سی او بچہ دنیا تے میں نہیں آن دیواں گا. مرداں تے بھی پابندیاں لگ گئیاں, عورتاں تے بھی پابندیاں لگ گئیاں. حضرت گرامی نمرود نو کی پتا سی او جیڑا بچہ آن والا ہے او اپنی مرضی نال نہیں آ رہا, رب دی مرضی نال آئے گا. نمرود نو کی پتا سی او بچہ رب دی مرضی نال آ رہا ہے. اللہ تبارک و تعالی دی مرضیاں نو کون ٹال سکدا ہے؟ اللہ تبارک و تعالی دے ارادیاں نو کون بدل سکدا ہے؟ نمرود بے ایمان تے نہیں سی جاندا. اللہ تبارک و تعالی دا قانون تے نظام ہے لیقضی اللہ امرا کان مفعولا. کرنا چاہتا ہے وہ ہو کے رہنا ہے. دوسرے مقام پہ اللہ رب العالمین نے فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون. اللہ تبارک و تعالی جدا جس کم دا ارادہ کرتا ہے وہ کم ہو جاتا ہے. رب العالمین کون فرماوے تے وہ کم ہو جاتا ہے. اللہ تبارک و تعالی دی مرضیاں نو کوئی بدلن والا نہیں, اللہ پاک دے ارادیاں نو بدلن والا نہیں. نمرود کمینہ نہیں سی جانتا ساڈے اللہ تبارک و تعالی دی شان ہے ان اللہ علی کل شیء ساڈا اللہ تے ہر چیز سے قادر ہے. اور نمرود جنہ مرضی روک لے, جنیاں مرضی پابندیاں لا لے, میاں بیوی نو جتنا مرضی دور کر لے, جدو بچے نے آنا تے پھر آ کے رہنا ہے. جدو انہیں آنا پھر جو مرضی کر لے, جنہیں آنا انہیں دنیا تے آ کے رہنا ہے. آج بھی کئی لوگ کی کہتے ہیں بچے دو ہی اچھے ہیں, آنے نا بچے. او میں ایک جگہ تے پڑھیا لکھیا ویکھیا انہاں بڑا انہاں کیا بڑا خاندان اللہ نگہبان, بڑا خاندان تے اللہ نگہبان. او جنہیں دنیا تے آنا انہیں دنیا تے آ کے رہنا ہے. اللہ تبارک و تعالی دی قدرت دے نال کوئی مقابلہ کر سکدا؟ بولو, کوئی مقابلہ کر سکدا نہیں کر سکدا. اسی بات سے عارف کڑی میاں محمد بخش رحمت اللہ کے تعالی علیہ آپ نے اپنے کلام میں فرمایا, آپ نے فرمایا ہر دم ربے او خیال میرے بچی اور نہیں کچھ بھی سجیدہ جس دیوے نو رب آپ جگاوے او کدوں کسے تو بجھے میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں, اللہ تبارک و تعالی دا قانون تے نظام اللہ رب العالمین نے جویں چاہیا یہ بات لمبی ہو جائے گی. اللہ تبارک و تعالی دے حکم دے نال, اللہ رب العالمین دے حکم دے مطابق, قانون دے مطابق, اللہ رب العالمین دے نظام دے مطابق حضرت پیارے ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ نو امیداں لگ گئی. اللہ تبارک و تعالی نے امید لگا دی تھی. حضرت ابراہیم علیہ السلام دی والدہ حاملہ ہو گئی. حضرت گرامی دوسرا دن آیا, دوسرا دن ہویا, او نجومی رولا پاندے نے پہ چیخاں مار دینے پہ. نمرود نے پوچھیا توانو کی بن گیا, توانو کی ہو گیا ہے؟ نجومی بولے کہنے لگے او جدے بارے اینا انتظام کیتا سی, اینیاں پابندیاں لائیاں سی, او بچہ آ گیا جے, اپنی ماں دے رحم چ آ گیا جے, او چھا گیا جے.
وہ آ گیا جتے وہ آ گیا ہے۔ نمرود پھر بڑا پٹیا، رویا، چیخیا، چلایا۔ نجومیاں نے آکھیا جن نے تو انتظام کیتے سی خبیثہ کمینہ ہوتے سارے دے سارے ترے دے ترے لا گئے، اور رات دا وہ بچہ باپ دی سلب وچوں رحمے مادر دے اندر تشریف لے آیا۔ لو جی نمرود نو غصہ آیا، انہاں کیا اس سال جیڑے بچے جننے بچے بھی پیدا ہون گے سارے نو معاذ اللہ قتل کرے جاؤ۔ انہیں سارے بچے کتاب دے اندر میں خود اپنی اکھاں نال پڑھیا 1,00,000 بچہ اس نمرود نے قتل کروایا، صرف اس وجہ تو کہ بچہ دنیا تے پیدا نہ ہوئے، اگر پیدا ہو گئے تے پھر وڈا نہ ہوئے، میری بادشاہت میں کوئی خطرہ نہ ہوئے، میرے تختے نو کوئی الٹا نہ سکے۔ لیکن میں کہنا رب العالمین جو کرنا چاہے وہ ہو کے رہتا ہے۔ اللہ تبارک و تعالی جو کرنا چاہے وہ ہو کے رہنے۔ میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں، حضرت ابراہیم علیہ السلام شکم مادر دے اندر آ گئے، اسی طرح وقت گزرتا جا رہا ہے۔ 9 مہینے تو بعد حضرت پیارے ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ آپ نو محسوس ہویا بچے دی ولادت دیاں گھڑیاں قریب آ گئی ہیں۔ حضرت گرامی آپ دی والدہ محترمہ دا جسم مبارک ایسا سی کوئی عورت دیکھ کے محسوس بھی نہیں سی کر دی، انہاں دی تھوڑی عمر سی، کوئی عورت دیکھ کے محسوس بھی نہیں سی کر دی کہ اللہ پاک نے انہوں امید لگائی ہے۔ اللہ رب العالمین نے جدوں حفاظت کرنی ہون، میرے کریم آقا علیہ السلام دی والدہ کہندیاں نے اللہ پاک نے مینوں محمد نور مصطفیٰ دا امین بنایا، فرماندیاں نے مینوں بوجھ محسوس ہی نہیں سی ہوندا۔ کسی عورت نو پتہ ہی نہیں سی چلتا کہ سیدہ آمنہ نور مصطفیٰ دی امین بن گئیاں نے۔ حضرت پیارے ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ دا بھی یہی یار، آپ دے بارے کوئی عورت بے کے خیال بھی نہیں سی کر سکتی کہ اللہ تبارک و تعالیٰ نے امید لگائی۔ حضرت گرامی جدوں بچے دی ولادت دیاں گھڑیاں قریب آ گئی، حضرت پیارے ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ ایک کتاب دے اندر آپ دی والدہ دا نام امیلہ لکھیا ہویا ہے، دوسری کتاب دے اندر آپ دی والدہ محترمہ دا نام اور مختلف نام نے۔ میرے نظر جڑے گزرے 5-6 نام تے میں پڑھے، یہ اختلاف ہے، ٹھیک ہے، یہ اختلاف ہے۔ حضرت پیارے ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ آپ سوچ دیا نے پہیاں نمرود نے گھران دے اندر پیرے لگا دیتے ہیں، ہر گھر دے اندر عورتوں دا پیرا لگایا ہوا ہے، جیڑا بچہ پیدا ہوئے مادہ قتل کر دیتا جائے۔ آپ دی والدہ محترمہ پریشان ہے، اگر بچے دی ولادت گھر دے اندر ہو گئی تو میں کی کراں گی، میرا بچہ میرے تو جدا ہو جائے گا۔ حضرات گرامی آپ دی والدہ محترمہ رب العالمین یاد کر کے اپنے گھروں باہر نکلنے لگی آنے، اگے سپاہی پیرا دے دے نظر آئے ہیں۔ آپ دی والدہ محترمہ پھر واپس چلیا گئے، جب دوسری مرتبہ پھر اللہ نے یاد کر کے باہر نکلے آنے، وہ روایات میں چاند آئے۔ آپ دی والدہ محترمہ پہرے داران دے کولوں دی لنگ کے ٹر گئیاں، کسی سپاہی نے نظر بھی نہیں پئی، کسی پیارے دار نو آپ دی والدہ محترمہ نظر نہیں آیا۔ حضرت پیارے ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ آپ اپنے شہر تو باہر نکلیاں، چلدیاں شہر تو باہر پہاڑ دے اندر غار دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ چلیاں گئیاں نے۔ آپ دی والدہ محترمہ جدو غار وچ گئیاں نے، جا کے غار دے اندر بیٹھ گئیاں نے۔ اللہ تبارک و تعالیٰ دے قانون قدرت دے مطابق جدو اللہ تبارک و تعالیٰ نے چاہیا حضرت پیارے ابراہیم علیہ السلام دی غار دے اندر ولادت ہو گئی ہے۔ اللہ دا پیارا نبی ابراہیم علیہ السلام دنیا تے تشریف لے آئے ہیں۔ اجے کتاباں دے اندر یہ بات موجود ہے، جدو اللہ دے نبی ابراہیم علیہ السلام غار دے اندر پیدا ہوئے ہیں، آپ دے چہرے دے روشنی، چہرے دے نور دی برکت دے نال سارا دا سارا غار روشن ہو گیا ہے، سارا دا سارا غار نور علی نور ہو گیا ہے، وہ سارے غار دے اندر چانن ہی چانن ہو گیا ہے۔ میں کہنا جدو ابراہیم علیہ السلام پیدا ہوئے سارا غار روشن ہو گیا، جدو میرا لجپال نبی پیدا ہوئے سارا مکہ روشن ہو گیا ہے، سارا مکہ روشن ہو گیا، بلکہ مکہ کی ساری کائنات روشن ہو گئی ہے۔ حضرت سیدہ آمنہ پاک
فرمایا نے آپ فرمایا نے میں بستر تے لیٹی ہوئی ہوں فرمایا میرے جسم وچوں نور دا ظہور ہویا اس نور دی روشنی دے اندر عطاءت لہو قصور الشام سیدہ آمنہ پاک فرمایا نے میں مکے دے وچ لیٹ کے ملک شام دے محلات ویکھ لینیاں اللہ تبارک و تعالی نے سارا جہان ہی روشن کر دیتا ہے پھر میں کیوں نہ تھا کوئی نور دانگ جڑے کوئی نور دانگ جڑے آنکھوں کوئی نور دا کوئی نور دانگ اچھا مینوں نا جدو تسی نہیں نہ پڑھتے یقین کرو اینا دکھ لگتا اگلے جمعے تک دکھ رہتا ہے پھر میں کہنا یارو جڑے مولوی وہ کرتے ہیں نا وہ کم ٹھیک ہے دو واقعہ یاد کرو دو شیر میاں صاحب دے دو سلطان باؤ دے جمعہ پڑھاؤ تے اللہ بیلی اپنے اپنے کار ایک ترتیب نال بیان کرنا تے ایڈی ترتیب رکھ کے تے ایک جمعے تو دوسرا پھر دوسرے تو تیسرا بندے تو کئی سو جاندے نے اے تے آندے نے پتہ نہیں مولوی صاحب کی پہ آکھدے نے میں سوچنا کہ یار ایڈی محنت کرن دی کیڑی لوڑ ہے دو واقعہ سناؤ دو شعر پڑھو اپنا ٹائم جمعے دا لنگا دیو لیکن پھر میرے دل وچ خیال آندا ہے بندیاں نال بھی زیادتی ہے تے میرے اپنے نال بھی زیادتی تے ممبر نال بھی زیادتی بھئی میں اس طرح نہیں کر سکدا میں دو واقعہ جڑے نو چنگے طرح رٹ کے آ کے تانوں سنا کے ٹر جاواں جمعہ ہون لنگ جائے گا لیکن میں واقعہ ابراہیم علیہ السلام دا ترتیب دے نال شروع کیتا ہے اور انشاءاللہ یہ 5-6 جمعے لنگ جانے نے سن لو کہ 5-6 جمعے تھوڑے بہتے بولے نے محبت نہ ذرا بولو سبحان اللہ 5-6 جمعے تقریباً لنگ جانے نے تو میرے وہ بھی تقریر کرنے بھی ہوندی ہے 2 جمعے مکانا بھی ہوندا ہے ایک جمعے وچ بھی واقعہ مکانے ہوندا ہے لیکن میں چاہنا کہ جڑے مینوں سنن واسطے ہوندے نے نا الف تو لے کے یہ تک واقعہ بیان ہوئے انہاں نوں پتہ لگ جائے کہ ابراہیم علیہ السلام نبی دا شان تے مقام کی ہے تسی ہولی ہولی بنے میں ٹل لانا وا تسی ہولی ہولی بول دے آنکھوں کوئی نور دانگ جڑے کوئی نور دانگ جگ دے بہار آیا جدوں ہاشمی چن چڑھے جگ تو اپنی بات جلدی دے نال سمیٹ دیواں میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں اللہ تبارک و تعالی دے پیارے نبی حضرت ابراہیم علیہ السلام دی ولادت ہو گئی حضرت ابراہیم علیہ السلام دی جدوں ولادت ہوئی ماں کپڑے دے اندر لپیٹ کے غار تو باہر آن لگی اپنے گھر وچ بھی آنا سی نا اج سوچ دیاں نے پیاں اگر اپنے گھر وچوں میں دیر ہو گئی لیٹ ہو گئی گھر والے پوچھن گے کدھر چلی گئی سی حضرات گرامی آپ دی والدہ محترمہ شیخ حضرت ابراہیم علیہ السلام نو کپڑے دے اندر لپیٹ کے اج باہر آن لگیاں نے لیکن ماں دی مامتا دا کلیجہ ایک واری ہل گیا ہے او ماں کلے پتر غار نو چھڈ کے کیویں جاوے کلے پتر نو ماں دے دل دے اندر بادشاہ دا خوف بھی تے بادشاہ نو پتہ نہ چل رہے سپاہیاں نو پتہ نہ چل رہے میرا پتر بادشاہ قتل کروا دے گا اور ماں نو دوسرا خوف ہے غار دے اندر چھوڑ کے جا رہی ہیں غار دے اندر کوئی موذی جانور میرے پتر کو نقصان نہ پہنچائے ایک غار دا ہنیرا دوسرا رات دی تاریکی دا ہنیرا کوئی باہروں جانور آ کے میرے پتر کو نقصان نہ پہنچا دے کوئی جنگلی جانور آ کے میرے پتر کو نقصان نہ پہنچا دے ماں دا کلیجہ ایک باری تڑپ کے رہ جاتا ہے ماما کو حوصلے نہیں دے ہوندے ماما دے دل نرم گلاب نہ کرن قبولی جدائی کر لے قربان خزانے کر لین قبول
السلام دے پیارے غلاموں، ماں اپنے دل تے ہاتھ رکھ کے، اپنے کلیجے تے ہاتھ رکھ کے برداشت کر کے اپنے پتر نو چھوڑ کے شہر وچ آ رہی ہے، اپنے گھر وچ چلیے۔ حضرات گرامی رب العالمین دی بارگاہ وچ آواز آئی، اے ابراہیم دی ماں غم نہ کر، پریشان نہ ہو، اے عام بچہ نہیں ہے، اے میرا خلیل ہے، اے عام بچہ نہیں ہے میرا، اے میرا خلیل ہے، میرا یار ہے۔ واتخذ اللہ ابراہیم خلیلا، اس بچے دی یہ شان ہے۔ انہو کان صدیقا نبیا، اس بچے دی یہ شان ہے، انی جائلک للناس اماما۔ حضرت ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ جدو چھوڑ کے چلے آنے، غار دا منہ خالی ہے، سوچ دیا نے پہیاں کوئی جانور اندر نہ چلے جائے، وہ پہاڑ دے تو ایک پتھر اڑدا اڑدا آیا، غار دے منہ تے آ کے رک گیا ہے۔ پتھر اڑدا آیا، غار دے منہ دے اگے آ کے رک گیا، غار دا منہ بند کیتا۔ آپ دی والدہ محترمہ گھر ٹر گئیاں، آپ دی والدہ کر گئیاں نا تے دوسرے دن پھر آئیاں اپنے پتر نو ویکھن واسطے۔ ادھروں رب العالمین نے فرمایا جبریل جلدی جلدی گل مکا دیاں، جبریل جی رب جلیل، فرمایا میرا خلیل غار وچ کلا ہے، کھانے پینے دا انتظام بھی تے کرنا۔ یا اللہ کی کراں؟ فرمایا دو انگلیاں منہ وچ رکھ دے، دو انگوٹھے منہ وچ رکھے، ایک وچوں دودھ جاری ہو گیا، دوسرے وچوں شہد جاری ہو گیا۔ میں تفسیر مظہری دی ایک روایت انج بھی پڑھی، پانچ دیاں پانچ انگلیاں وچوں ایک انگلی وچوں اللہ پاک نے پانی جاری کیتا، دوسری انگلی وچوں دودھ، تیسری وچوں شہد، چوتھی وچوں کھجوراں اور پنجویں وچوں گھیو آ رہا۔ اللہ تبارک و تعالی نے خوراک دا انتظام کیتا، اور خوراک دا رزق دا انتظام کرنے والا اللہ ہے۔ وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها۔ خالق کائنات نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا سارے دا رزق دا ذمہ اللہ دے کول، اللہ رزق عطا کرنے والا ہے، واللہ خیر الرازقین، اللہ پاک رزق عطا کرنے والا۔ آپ دی والدہ محترمہ دوسرے دن پھر آئیاں، اپنے پتر نو ویکھیا، بعد روایتاں وچ لکھیا کہ 8 دن بعد ہفتے بعد آندیاں رہیاں سن، اپنے بیٹے نو ویکھیا انگوٹھے پہ چوس دے، تے سیدہ حضرت ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ آپ کہندیاں نے میں اپنے پتر دیاں انگلیاں ویکھنیاں نے، کی کردا ہے؟ چوسدا پیا انگلیاں، انگلیاں وچوں آوندا کی ہے؟ آپ دی والدہ محترمہ نے جدوں انگوٹھے منہ وچوں کڈے، ایک وچوں دودھ چل رہا، دوسری وچوں شہد چل رہا۔ آندیاں نے واہ مولا میرے مالکا، اے تیرے نظارے اور تیریاں حکمتاں نے۔ اللہ تبارک و تعالی دے پیارے نبی ابراہیم علیہ السلام، اور جدوں ماں ملن واسطے آندی سی نا، روایات وچ آندا ہے کہ پتھر اپنے آپ ہی ابراہیم علیہ السلام دی ماں دا چہرہ ویکھ کے غار دے منہ تو پیچھے ہٹ جاتا سی۔ لوکی آندے نے نبی پاک نو کند پیچھے دا علم نہیں، میں کہنا ہوئے پتھر جیڑا ہے نا ابراہیم علیہ السلام دی ماں دا چہرہ ویکھ کے پیچھے ہٹ جاندا سی، اس پتھر نو پتہ چل جاندا سی ابراہیم علیہ السلام دی ماں آ رہی ہے۔ اللہ پتھراں نو اتنا علم دے سکدا ہے، اپنے محبوب نو نہیں دے سکدا۔ ابراہیم علیہ السلام اسی طرح حضرت ابراہیم علیہ السلام جنہ ایک بچہ مہینے وچ پرورش پاندا نا، حضرت ابراہیم علیہ السلام ایک ہفتے چ پاندے، جنہ بچہ ایک ہفتے وچ بڑا ہوندا ہے ابراہیم علیہ السلام ایک دن وچ ہو گئے، جنہ بچہ ایک سال وچ پرورش پاندا ہے ابراہیم علیہ السلام ایک مہینے وچ پرورش پائی۔ حضرت ابراہیم علیہ السلام تفسیر دیاں کتاباں دے اندر لکھیا 7 سال تک غار وچ رہے، دوسری روایت وچ آندا ہے 17 سال تک غار وچ رہے، تیسری روایت وچ آندا 13 سال تک غار وچ رہے، چوتھی روایت وچ آندا 15 مہینے غار وچ رہے۔ سالاں تو بعد آپ دی ماں کہن لگی پتر میں بڑا ہو گیا ہن گھر نہ چلیے،
آخری گل کرن لگا، میں جلدی جلدی گل مکا رہا. پتر گھر چلیے. ابراہیم علیہ السلام باہر نکلے، باہر مجھاں گاواں ویکھیاں نا، اونٹ بکریاں بھیڈاں. اما یہ کی ہے؟ پتر اونٹ ہے. اما یہ کی ہے؟ پتر گاواں نے. اما یہ کی ہے؟ پتر بھیڈ تے بکریاں نے. اما انہاں دا کوئی رب ہے؟ ہاں پتر ہر چیز دا رب ہے. اما پھر میرا رب کون ہے؟ رب تو مراد پالن والا. اما میرا رب کون ہے؟ آپ نے فرمایا پتر میں تیرا رب ہاں، یعنی میں تیرا پالن والی ہاں. اما پھر تیرا رب کون ہے؟ پتر تیرا رب تیرا باپ ہے، میرا خاوند ہے، یعنی پالن والا ہے. وہ لے آ کے کماندا ہے، مینوں دیندا ہے، مینوں پالدا ہے. میرا رب تیرا باپ ہے. اگوں ابراہیم علیہ السلام آپ نے فرمایا اما میرے باپ دا رب کون ہے؟ ادو سارے پھر نمرود نو جو ماندے، پھر آپ نے خاموش کرا دیتا. پتر حالات ٹھیک نہیں ہیں، حالات ایتھے منہ چوں ہن اگلی گل نہ کڈ. ماں نے چپ کرایا تے اپنے پتر دی باں پھڑ کے انگلی لا کے تے اپنے گھر لے کے گئیاں. اپنے میں بڑا تیز اج بولیا تاکہ میرا موضوع پورا ہو جائے، پھر بھی وچوں میں رہ گیا. حضرات آپ دی والدہ محترمہ اپنے بیٹے ابراہیم علیہ السلام نو کتھے لے کے گئیاں؟ بولو. پھر اگوں کی ہویا؟ اگوں پھر اگلے جمعے کرانگے. وما علیہ الا البلاغ المبین.